جڑے آپ دے چچا سن اور صحابہ کرام نے دین واسطے بے تحاشا قربانیاں دے کے اسلام دی سربلندی اور سرفرازی واسطے ساڈے تک کے سارا دین پہنچایا ہے۔ چونکہ غزوہ بدر دے اندر کافراں نو بڑا دکھ اور صدمہ سی، انہوں نے اس دے اندر جیڑی شکست دا سامنا کرنا پیا او دا اور بدلہ لین لئی احد دے اندر، اور پھر دوبارہ اس غرض نہ لائے سن کہ اساں بدر دا بدلہ لائیں گے، لیکن اے دے اندر جیڑا واشی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا قاتل ہے، وہ خود بیان کردہ ہے کہ جیڑا جبیر ابن مطعم دا غلام سی اور او دا والد سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھوں جہنم واصل ہویا سی، اس نو بڑا اس گل دا دکھ بھی سی اور اس نو بڑا صدمہ بھی سی۔ اس نے اس نو لالچ دیتا کہ اگر تو امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو قتل کرے گا میں تینوں آزاد کر دیاں گا۔ اس وقت غلام لئی آزادی بہت بڑی اور بہت بڑا انعام ہوندا سی کہ غلامی چوں آزادی دی طرف جانا۔ لہذا اس نے اس نو قبول کردیا ہویا ہر ویلے اس تاڑ چ رہندا سی کہ کوئی مسلمانہ دی دوبارہ جنگ ہوئے تو میں اس دے اندر جاواں۔ ادھروں ہندا جڑی ہر ویلے انتقام چ رہندی سی، اس نے بھی اس نو لالچ دیتا کہ اگر تو امیر حمزہ دا کلیجہ کٹ کے لے آویں تے میں تینوں ہیرے جواہرات دیاں گی، انعامات دیاں گی۔ میں اس دا کلیجہ چھپانا چاہنی ہے۔ واشی خود ایسے انتظار چ رہندا ہے اور کہندا ہے کہ چونکہ خنجر دا بڑا ماہر سی اور ماسٹر آدمی سی، نشانہ باز آدمی سی، واشی سی، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو احد میدان دے اندر بڑی بہادری دے نال، بڑی دلیری دے نال مقابلہ کر رہے نے۔ وہ ایک پہاڑ دی اور دے پیچھے چھپ کے کھڑا ہے وحشی کہ جو ہی حمزہ میرے سامنے آئے میں وار کرا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو لڑدے لڑدے جدوں اس پہاڑی دے سامنے گزر رہے سن، اس واشی نے سدھا نشانہ ایسا خنجر دا ماریا کہ آپ دی ناپ تے لگیا اور وہ چیر دا ہویا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو زخمی کر دیتا۔
اور ایک کافی دیر تو بعد جا کے جدو قریب دیکھتا ہے کہ آپ اللہ نو پیارے ہو گئے نے، شہادت دے مرتبے تے پہنچ گئے نے، پھر اس نے اتھے ہی بس نہیں کی تھی، پھر آپ دا اس نے سینہ چاک کیتا ہے اور کلیجہ کٹ کے ہندہ نو دیتا، انہیں چبان دی کوشش کی تھی، نگلن دی کوشش کی تھی، لیکن نگل نہ سکی۔ یارو اسلام اسی تے بڑا سوکھا سمجھ بیٹھے ہیں کہ بڑا آسان ہے، اسلام نے صحابہ نے بڑیاں قربانیاں دیتیاں نے، صحابہ کرام نے بڑے اپنے گھر بار قربان کرتے، اپنے بچے قربان کرتے، اپنے قبیلے قربان کر دیتے، اور قرآن دی حفاظت فرمائی اور اللہ دے نبی دی ایک ایک سنت دی حفاظت فرمائی۔ واشی خود کہندا ہے کہ میں آپ دے ہتھاں دیاں انگلاں کٹ دیتیاں، آپ دے پیراں دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں، آپ دے اکھیاں کٹ دیتیاں گئیاں نیزے مار کے، زبان کٹ دیتی گئی، جسم دا مسلا کر دیتا گیا، 17 جسم دے ٹکڑے کر دیتے گئے، ہار بنا کے ہندہ نے اپنے گل چھپا کے جشن منایا، اور اے حضور صلی اللہ علیہ وسلم دے سکے چاچا جان سن، وہ چچا جنہیں حالی اسلام قبول نہیں سے کیتا تے اپنے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم دے واسطے کافراں تے مشرکاں دے سامنے سینہ تان کے کھڑے ہو گئے سن کہ جیڑا میرے بھتیجے نو کو جاکھے گا سب تو پہلے حمزہ کھڑا ہوئے گا۔ اتنا پیار سی میرے محبوب دا اپنے اس چچے دے نال۔ جدوں احد دا میدان ختم ہوندا ہے، جنگ ختم ہوندی ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو جدو نظر نہ آئے، آپ نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نو فرمایا کہ جا حمزہ نو ویکھ کے آ کے مینوں نظر نہیں آ رہا۔ آپ جاندے نے تلاش کردے کردے امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے جدو لاش تے کھلوندے نے تے حیران رہ جاندے نے ویکھ کے کہ آپ دے تے جسم دا کوئی ایسا حصہ بچیا ہی کوئی نہیں جیڑا اللہ دے رستے دے اندر قربانی نہ دیتی ہوئی ہوئے، جیڑا قربانی نہ ہویا ہوئے اللہ دے رستے دے اندر، ایسا کوئی حصہ باقی بچیا ہی نہیں۔ آپ اسی طرح پریشان ہو گئے، انصر اسی طرح آپ دیاں اکھیاں دے اندر آنسو جاری ہو گئے۔ یارو صدمہ، شہادت، اللہ دے رستے قربانی، یہ کہہ لینا بڑا آسان ہے، قربان ہونا
یہ بڑا مشکل ہے. صحابہ کرام نے تے اپنی ہر شے اللہ دے رستے قربان کر دیتی، لیکن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دین دے تحفظ لئی صرف صحابہ نے نہیں، خود میرے محبوب نے بھی قربانیاں دیتی ہیں. اسے احد دے میدان دے اندر آپ دے دندان مبارک شہید ہوئے سن، آپ زخمی ہوئے سن. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھیا اکھیاں کے اندر آنسو جاری ہو گئے. دیکھیا نہ گیا، دیکھیا بھی کس طرح جاوے. یارو تسی آپ سوچو، انگلاں کٹیاں گئیاں، پیراں دیاں انگلاں کٹ دیتیاں، زبان کٹ دیتی، اکھیاں کٹ دیتیاں گئیاں، کلیجہ کٹ لیا گیا. اور علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نو جاندے نے جا کے میرے محبوب نو فرمایا، عرض کرتے نے یا رسول اللہ میرے نال تشریف لے آؤ. حضور صلی اللہ علیہ وسلم جاندے نے جا کے میرے محبوب نو لے کے میرے حمزہ رضی اللہ تعالیٰ نو دی لاش تے کھڑے ہوندے نے اور اشارہ کیتا کہ یا رسول اللہ اے میرے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش. آپ ویکھ کے جدوں ویکھیا کہ اودیاں اکھیاں کٹیاں گئیاں اور ہتھاں دیاں انگلاں کٹیاں گئیاں نے اور کلیجہ کٹ کے چبا لیا گیا جے اور میرے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی زبان کٹ لے گئی ہے. آپ دیاں اکھیاں دے اندر آنسو جاری ہو گئے. آپ اسے ویلے کھڑے کھڑے غصے دے اندر فرمان لگے، کاش جدوں اللہ منو فتح عطا فرمائے گا میں 70 کافراں دا مسئلہ کرانگا. اسے ویلے اللہ تعالیٰ نے وہی نازل فرمائی، میرے محبوبہ تو مختار کل نہیں میں مختار کل نہ. آکھیا میرے محبوبہ اس 17 دا بدلہ نہیں لیا جائے گا بلکہ جتنی تکلیف پہنچی ہے اتنا ہی اس تکلیف دے برابر بدلہ ہوئے گا. لیکن اگر تو صبر کر لے گا اور مصیبت پریشانیاں تے صبر جیڑا بندہ بھی کرے گا اللہ تعالیٰ او دے نال ہر وقت نال رہندا ہے. میرے محبوب علی لاش تے کھڑے سن. ادھروں ویکھے حضرت صفیہ بھی آپ دی پھپھو بھی تشریف لے آ رہی نے. آپ نے اس سے ویلے فرمایا زبیر نو آپ دے بیٹے نو فرمایا صفیہ نو لاش تے آنے تو روک دیو کیونکہ آئے گی تے آ کے ماتم کرے گی واہ ویلا کرے گی. آپ نے فرمایا نو لاش تے آن تو روک دو. ایتے تے کملی والا لاش نو دیکھ کے برداشت نہیں کر سکیا. ایتے عورت کس طرح برداشت کر سکے گی. جا کے حضرت زبیر نے پیغام دیتا کہ میرے محبوب نے فرمایا کہ لاش تے نہیں آنا. حضرت صفیہ نے اسے ویلے پیغام دیتا کہ میرے جا کے بھتیجے نوا کو کہ محبوبہ میں تیری یونیورسٹی دی طالبہ ہاں، میں تیری یونیورسٹی دے اندر پڑھن والیاں، تیری صحابیاں میں اپنے برادی لاش نو ویکھنا چاہنیاں لیکن میں کوئی شور شرابہ نہیں کرانگی، کوئی ماتم نہیں کرانگی، کوئی واہ ویلا نہیں کرانگی. صرف اپنے برادی نظر پا کے تے واپس آ جانگی. ایدہ دیا ماما تے میں نو ذرا دکھاؤ تے صحیح جنیاں ایڈیاں اسلے والیاں ہون کہ جنہ دا براد سکا سامنے پیا ہوئے جنیاں اکھیاں کٹ لیاں گئیاں ہون اور زبان بھی کٹ لئی گئی ہوئے انگلا بھی کٹ لیاں گئیاں ہون سینہ چی
چیر کے اور پاش پاش کر دیتا گیا ہوئے اور پیران دیا انگلا بھی کٹ دیتیا گئی اور لاش دا مسئلہ کر دیتا ہوئے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ نا جڑی آپ دے پوپوے آن دیا نے میرے محبوب نے اجازت دیتی آکے برا دی لاش تے کھڑے ہو کے اسے ویلے فرما دیا نے جزا اللہ خیرن میرے براوا تینو مبارکہ ہون رب نے تینو شہادت چوچا کر چڑھے آئے اتنا بڑا مقام اتنا بڑا رتبہ اے میرے محبوب نے پھر اسے لاش تے کھڑے ہو کے اسے ویلے حدیث دے اندر آندہ جے میرے محبوب نے فرمایا اوہ لوگوں سن لو کہ کل قیامت دے دیاڑے بڑے بڑے اللہ دے دربار دے اندر شہید آنگے لیکن میں دنیا دے اندر اعلان کردہ پہ آجے کہ سید الشہدائی یوم القیامت فرمایا کہ قیامت دے دیاڑے شہیدان دا سردار میرا چاچا میر حمزہ ہوئے گا آئے میں حمزہ تیری شہادت تے قربان جاوا کل قیامت دے دیاڑے کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دیندہ ہوئے گا کسے دی شہادت دی گواہی ممبر دے گا کسے دی شہادت دی گواہی اور مسلح دے رہا ہوئے گا کسے دی شہادت دی گواہی بدر دے رہا ہوئے گا لیکن میرے حمزہ میں تیریاں شانات عظمتاں تو قربان جاوا کل قیامت دے دیاڑے تیری شہادت دی گواہی خود میرا محمد دے رہا ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم خود میرا محبوب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی گواہی دیں گے کہ سید الشہدائی عند اللہ یوم القیامہ میرے محبوب نے فرمایا کہ قیامت دے دیاڑے شہیدہ دی سرداری دا تاج میرے چاچا میرے حمزہ دے سرتے ہوئے گا